اک لڑکا تے لڑکی آپس دے وچ بڑا پیار کردے سن، بڑی محبت آپس دے وچ، بڑا لو سی۔ اک دن لڑکا لڑکی نوں آکھن لگا کہ میرے نال رات گزار۔ اوہ لڑکی آکھن لگی، کرماں والیا، میں تیرے نال سچا پیار کرنی آں، ایہہ ٹائم پاس نہیں کردی تے میرے نال کیویں دیاں گلاں پیا کرنا؟ ہن اوہ لڑکا لڑکی نوں ایموشنل بلیک میل کردا اے۔ آکھن لگا، جے توں میرے نال رات نہ گزاری تے میں تینوں چھڈ چھڈنا۔ اوہ رون لگ پئی کہ میں تیرے بغیر رہ نہیں سکدی، میرے نال کیوں اینج دیاں گلاں کرنا؟ خیر، ایہنے آکھیا کہ جے توں میرے نال رات نہ گزاری تے میں تینوں چھڈ چھڈنا۔ اوہ کڑی مجبور ہو گئی۔ اوہ آکھن لگی، رات کیویں گزاراں میں تیرے نال؟ میریاں بھیناں، بھرا، میری امی، ابو، ساڈی ساری فیملی، اوہناں دے ہوندیاں سندیاں میں رات تیرے نال کیویں گزاراں؟ ایہہ اوہنوں آکھن لگا کہ میں تینوں نشے والیاں، نیندر والیاں گولیاں لیا کے دیاں گا، توں اوہ کھانے چ ملا کے یا چاہ چ ملا کے جیویں وی ساریاں جیاں نوں اوہ کھوا چھڈیں، اوہ سارے جی سوں جان گے تے اسیں دوویں مل لاں گے۔ ایہہ منڈے نے کڑی نوں لیا کے نیندر والیاں گولیاں دے چھڈیاں۔ اوہ لڑکی مجبور ہو کے تے اوہنے اپنے گھر دیاں نوں اوہ نشے والیاں گولیاں کھوا چھڈیاں۔ سارے جی سوں گئے۔ جدوں سارے جی سوں گئے نا، تے ایہہ لڑکی ہن اپنے بوائے فرینڈ نوں، لڑکے نوں میسج کردی اے کہ آ جا مل لئیے۔ ایہہ میسج کردی اے تے اگوں جواب نہیں آؤندا۔ ایہہ کالاں کردی اے تے اگوں کال ریسیو نہیں ہوندی۔ ایہہ بڑی پریشان ہوئی، انتظار کردی رہی، کردی رہی۔ ساری رات ایہہ کڑی بہہ کے تے اپنے بوائے فرینڈ the انتظار کردی رہی۔ اگوں نہ جواب میسج دا آوے، نہ کال ریسیو ہووے۔ جدوں صبح the time ہویا نا تے کڑی دے گھر والے جیہڑے نیں اٹھن لگ پئے، اونی دیر نوں ایہہ منڈے دا وی جواب آ گیا، میسج دا ریپلائی آ گیا کہ سوری جانو، راتی جدوں میں تیرے ول آؤن لگا نا تے کھانا میں کھادا ای اے تے ایسی کوئی غنودگی آئی اے کہ مینوں نیندر آ گئی، کوئی غنودگی چھا گئی اے، مینوں نیندر آ گئی، میں سوں گیا۔ اوہ کڑی آکھن لگی، جے سونا ای سی تے مینوں دس چھڈدا، میں وی سوں جاندی یا اپنے گھر دیاں نوں نہ نیندر والیاں گولیاں دیندی، مینوں آؤن دا کہہ کے آپے توں سوں گیا۔ اوہ اگوں آہندا، مینوں پتہ ای نہیں لگا، انج کھانا کھان دی دیر اے، غنودگی آئی تے میں سوں گیا۔ آ سنن والیو، کوئی سمجھ آئی جے گل دی؟ ایہہ منڈا کڑی دے گھر آ کے کڑی دے نال گند مارنا چاہندا سی، بھیڑ کرنا چاہندا سی، چول مارنا چاہندا سی، لیکن کڑی نہیں سی چاہندی۔ کڑی دی نیت ٹھیک سی۔ ایہنوں ایہدی نیت دے برابر متبادل اللہ پاک دی ذات نے صاف رکھیا، کیونکہ لڑکی چاہندی ای نہیں سی۔ لڑکے نے نیت ارادہ بنایا سی کہ میں کڑی نوں جا کے ملنا اے تے بھیڑ کرنا اے۔ اوہ لڑکا جیہڑا آہندا کہ میں کھانا کھادا تے مینوں غنودگی آ گئی، اوہ ایدھر گند مارنا چاہندا سی، ایتھے نہیں مار سکیا، اوہدے اپنے گھر گند وج گیا۔ جیویں ایہناں دے گھر دیاں نے کھانا کھادا تے غنودگی چھا گئی تے سارے سوں گئے نا، اوہنے وی کھانا کھادا منڈے نے تے اوہنوں وی غنودگی آ گئی تے اوہ سوں گیا۔ ایہہ اشارے تے مثالاں کافی ہوندیاں نیں، لیکن سمجھدار لوکاں واسطے۔ تے جنہوں گل دی سمجھ نہ آوے، جنیاں مرضی اوہناں نوں تقریراں سناؤ، جنیاں مرضی آیتاں سناؤ، جو مرضی اوہناں نوں سناؤ، اوہناں نوں فیر وی اثر نہیں ہونا۔ میں ایہہ گل اس واسطے سنائی اے کہ جدوں بیٹی دی پیدائش ہوندی اے نا، جدوں دھی پیدا ہوندی اے تے کجھ لوکاں دے چہرے کالے ہوئی جاندے نیں۔ جیہڑے لوک دھیاں دی پیدائش دے اتے، بیٹیاں دی پیدائش دے اتے غمگین ہوندے نیں، اوہ کون لوک نیں؟ اوہ اوہی لوک نیں جنہاں نوں پتہ ہوندا اے کہ اپنی جوانی دے وچ، لڑکپن دے وچ میں کی کی گند کھلاردا رہیا۔ جنہاں دا ماضی کردار گندا ہوندا اے نا، جدوں اوہناں دے گھر بیٹی پیدا ہوندی اے نا، تے اوہناں دے چہرے غمگین ہو جاندے نیں، اوہ دکھی ہو جاندے نیں، اوہناں دے چہرے سیاہ ہو جاندے نیں کہ جو جو کرتوتاں اسیں کردے رہے آں، اوہ سارا کجھ ہن سانوں اپنی اکھیں ویکھنا پینا۔ جو جو گند ماردے رہے آں، جو جو بھیڑ کردے رہے آں، ہن ساڈے گھر بیٹی پیدا ہو گئی اے، ہن سارا کجھ سانوں بھگتنا پینا۔ ایہہ بیٹی دی پیدائش دے اتے کجھ لوک تاں غمگین ہوندے نیں۔ تے دوجا اوہ بندہ غمگین ہوندا اے جنہوں بیٹی دی عظمت دا ای نہیں پتہ کہ اللہ دی رحمت میرے گھر آئی اے بیٹی دی صورت دے وچ۔ جیہڑا واقف ای نہیں نا ہوندا بیٹی دی اہمیت توں، عظمت توں، اوہ وی پریشان ہوندا اے۔ اکثر تساں گل سنی ہووے گی کہ لوک دھیاں توں پریشان نہیں ہوندے، دھیاں دیاں نصیباں توں پریشان ہوندے نیں۔ یاد رکھو، جنے بیٹی بھیجی اے نا، جنے دھی گھلی اے، نصیب وی اوہنے ای لکھے نیں۔ تے انج دعا منگ لینی اے نا کہ یا اللہ، جدیاں جدیاں وی دھیاں جتھے جتھے وی نیں، بھاویں پیکے نیں، بھاویں سوہرے نیں، جتھے وی نیں، یا اللہ، دھیاں نوں کدی کوئی دکھ نہ آوے۔ اللہ، بھاویں دشمن دیاں دھیاں وی نیں، اوہناں نوں وی سکھی رکھیں۔